اللہ والو، آج میں تواڈے سامنے شہدائے کرب و بلا کا تذکرہ کرنا چاہتا ہوں۔ اس کتاب دے اوتان والے دی قسم ہے کہ جنی عظمت اور جنی شان رب دے دربار وچ شہید دا اونی شان تے اونی عظمت نبیاں تے صدیقاں دے بعد کائنات وچوں کسے فرد و بشر کو حاصل نہیں ہو سکتی۔ اور قربانیاں تے شہادتاں کئی قسم دیاں نے۔ ایک آدمی شہادت دیندا اپنی زبان نہ، ایک آدمی شہادت دیندا اپنے قلم نہ، اور ایک آدمی شہادت دیندا اپنا گلا کٹوا کے، شہادت دا جام پی کے۔ ایک قربانی مال دی ہے، ایک قربانی اولاد دی ہے، ایک قربانی کاروبار تے وطن دی ہے، اور سب تو اونچی قربانی اپنی جان دی ہے۔ میرے رب نے ایویں تے چرچے نہیں نہ کیتے، عظمتاں دے پھریرے ایویں نہیں لے۔ نبی تے صدیق دے بعد اگر رب دے ہاں کسے دا مقام ہے تے وہ شہید ہے۔ میرے اللہ شہیداں دی عظمت بیان فرماندے نے، فَأُولَٰئِکَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ، بس او لوگ قیامت دن انعام یافتہ لوگاں دے نال ہون گے۔ اور کنے طبقے نے؟ چار طبقے نے۔ نبی انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ نبیاں دے نال ہوئے گا، صدیقاں دے نال ہوئے گا، والشہداء شہیداں دے نال ہوئے گا، اور والصالحین اولیاء الرحمن دے نال ہوئے گا۔ وحسن اولئک رفیقا۔ کہتے میرے اللہ فرما رہے نے، ان اللہ اشتری من المؤمنین، ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن، ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به، وذلك هو الفوز العظيم۔ میرے اللہ فرماندے نے، ایمان والےو، میں جانا تے مالاں دا بہشت دے عوض تواڈے نال سودا کر رہا ہے۔ اللہ جی کی پھر کرنا ہے؟ یقاتلون فی سبیل اللہ، میری راہ وچ لڑتے رہن، جہاد کرتے رہن۔ فیقتلون، مارنا نہیں ہے، ویقتلون ویقتلون، آپ شہید بھی ہونا ہے۔ وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن۔ میرے اللہ ایک اور مقام تے
شہیداں دی عظمت بیان فرما رہے نے. اے سپارہ چوتھا نکل آیا ہے. آوازاں ہوندیاں نے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ. فرمایا او ایمان والےو قیامت تک دے آن والےو اے جڑے لوگ میری راہ وچ اپنے گلے کٹوا لیندے نے انہاں نوں تسی مردہ گمان نہ کریا جے. اللہ جی اے تے پھر فوت ہو جاندے نے, روح نکل جاندی ہے, بیوی انہاں دی بیوہ ہو جاندی ہے, بچے یتیم ہو جاندے نے, قبراں چ دفن ہو جاندے نے, تے پھر اسی انہاں نوں مردے کیوں نہ تسلیم کریے. فرمایا دنیا دے لحاظ نال تے او مردے نے, دنیا دی زندگی تے ختم ہو گئی جے. ہائے ہائے اللہ پھر زندہ کتنے نے؟ اللہ سارے شکوک و شبہات دور فرما دیندے نے. بل احیاء عند ربہم. پھر آخو سبحان اللہ. بل احیاء عند ربہم. اور دنیا کی زندگی نہیں دے عند ربہم, انہاں دی زندگی انہاں دے رب دے کول ہے. بل احیاء عند ربہم, دنیا کی زندگی ختم ہو جاندی ہے, عند ربہم یرزقون. جس وقت شہید دا گلا کٹیا جاندہ ہے, خون زمین تے ڈگدا ہے, میرے پیر و مرشد علیہ السلام فرماندے نے اللہ شہید دا خون دا قطرہ زمین تے ڈگن تو پہلے ہی وہ سارے گناہ معاف کر دیندے نے. تساں تے میں مر کے قبراں چ جانا ہے, قبراں چ اٹھنا ہے, حساب کتاب ہونا ہے, میں سر دے میدان چ جانا ہے, پھر قسمتاں ہوئیاں تے جنت چ داخلہ ملنا ہے. لیکن شہید دا امتیاز ہے ادھروں گلا کٹیا گیا ہے تے ادھروں رب دی جنت وچ داخل ہو گیا ہے. میرے برادر اے جڑا مقام میں شروع چ پڑھیا ذرا اے پھر نوٹ کر لو. آواز آندی ہے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. ایمان دا دعویٰ کرنے والوں سارا اسلام پھلیا پھولیا ہے, قربانیاں نال پھلیا پھولیا ہے, یہ آپ یاریاں ہوئیاں نے, شہیداں دے خون رنگ لے آئے نے. اس واسطے شہادت جڑی ہے یہ تے افسوس نہیں کرنا, یہ تے واویلا نہیں کرنا, یہ تے بے ثباتی بے صبری دا دامن ہاتھ وچوں ہائے ہائے امیاں بے صبری تے بے ثباتی نہیں کرنی, صبر دا دامن ہاتھ وچوں نہیں چھڑنا. میرے برادر رب پیا فرماندا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین. اوے رب صبر کرن والیاں دے نال, بولو رب صبر کرن والیاں دے ان اللہ مع الصابرین. اے نہیں آکھیا کہ رب پٹن والیاں دے نال ہے, بلکہ فرمایا ان اللہ مع الصابرین. ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات. میرے رستے وچ جڑے شہید ہو جاندے نے انہاں نوں مردے نہ سمجھیا جے, بل احیاء ہائے ہائے
فرمایا اے تے زندہ نے بالا اے تے زندہ دے ولکن لا تشعرون، لیکن تسی انہاں دی زندگی نہیں سمجھ دے۔ اللہ نالے آنا ہے زندہ نے، نالے آنا ہے تسی زندگی نہیں سمجھ دے۔ اے تے شہید نے تو آنا زندہ نے، فرمایا ہوئے اے زندگی نہیں، جرا شہید ہو جاندہ ہے او دی بیوی دوجی جگہ عدت گزار کے نکاح کر سکتی ہے، بولو کر سکتی ہے کہ نہیں کر سکتی ہے، اچھی بولو نکاح، او دے بچے یتیم نے او دی جائیداد ونڈی جاندی ہے، دفن ہو جاندہ مٹی پہ جاندی ہے، او پتہ لگا کہ شہید دی زندگی دنیا دی نہیں، او دی برزخی زندگی ہے، اخروی زندگی ہے، رب کو لو زندہ ہے تے جے زندہ دنیا وانگو ہوئے تے پھر واپس آ جائے او دی بیوی نکاح نہیں کر سکتی، مسئلہ یہ بھی حل ہو گیا۔ اے میرے اللہ پھر شہید رو شہید کیوں آنے آ؟ فرمایا شہید یا تے شہادت وچوں نے جدا مانا گواہی، شہادت دا مانا تے یا شہود وچوں نے جدا مانا حاضری، میرے وقت کو ذرا شہید یا شہادت وچوں نے جدا مانا گواہی ہے، کی مطلب کوئی اللہ دی توحید دی گواہی اپنی زبان نہ دیندا ہے، کوئی گواہی اپنے قلم نہ دیندا ہے، کوئی گواہی کسے طریقے نہ دیندا ہے، وہ شہید اللہ دی توحید دی گواہی اپنا گلا کٹوا کے دیندا ہے۔ تے یا شہود وچوں نے جدا مانا ہے حاضری، کی مطلب ہے اور لوگ مر کے قبراں چ تر جاندے نے، حساب کتاب ہوئے گا، قیامت کے بعد جنت جان گے، شہید نو شہید اس واسطے کہا جاندا ہے کہ او جدوں گلا کٹوا لیندا ہے روح نکل جاندی ہے تے جنت دے باغاں چ چلا جاندا ہے۔ میرے برادر ذرا نوٹ فرما لو نا، ہن اسلام چ ایک شہید نہیں لکھاں کروڑا شہید نے، کنے کو شہید نے، تے جی ہر شہید نو پٹن دا ہی کوئی مسئلہ ہوئے ایس کتاب دے اتارن والے دی قسم اسلام چنے شہید نے کہ تینوں ایک دن بھی پھر آرام دا نصیب نہ ہوئے، پہلو تے 14 دن لا بدر دے شہیداں نو پٹن دے، پھر 70 دن لا احد دے شہیداں نو پٹن دے، امیاں پھر 70 کاریاں دے 70 دن لگا، پھر تساؤنا نبی دے صحابہ تے 10 دن لگا، پھر جنگ صفین تے جنگ جمل دے اندر 84,000 شہید ہوئے نے، اوے انہاں اُتے ایک ایک گھنٹہ لاؤ، یقتلون الانبیاء بغیر الحق، نبی سینکڑے ہزارہ شہید ہوئے نے، جے تے شہادت پٹن دا مسئلہ ہے تے میاں پھر ساریاں تے پٹ لے، اے ایک شہیدی مدینے دا شہید ہے، اے میرا فاروق ہے، پیٹ وچ خنجر لگ گیا ہے، ہائے ہائے، اور اتھے ڈگ پیندے نے، عبد الرحمن بن رضی اللہ تعالیٰ نو اگے بڑھ کے جماعت کراندے نے، اور ایک دن 2 دن تیسرا دن گزرے ہے، یکم محرم نو میرا فاروق رب نو پیارا ہو جاندا، ایک پتہ ہے بھی کاموں کی والے لگا کہ خنجر مارن والا کیڑا ٹبر ہے، اور خنجر مارن والے دا تعلق کدے نال ہوندا ہے تے کھان والے دا تعلق میرے فاروق نال ہوندا ہے۔ میرے برادر ایک اور شہید مدینے دا میرا عثمان رضی اللہ تعالی 40 دن پانی بند رہا، جنازہ اٹھ رہا تے پتھر پیرے میں، یہ بھی شہید ہے، ٹیکا احد شہید ہے، جدے کن کٹے گئے، نک کٹے گئے، اور جدے دند کٹ دیتے گئے، جدا گلا کٹ دیتا گیا، جدا ہائے دل کلیجہ کٹ کے چبا دیتا گیا، یہ بھی تے شہید ہے، اور آوی تے شہید میں میاں ایک حضرت ساتھ عبداللہ بن جاش، یہ تو میں دعا کر دنے اللہ
سانو میدان احد وچوں زندہ واپس نہ لے آئی تے حضرت سعد آندے نے عبداللہ میری دعا تے تو آمین کہہ دے اللہ میں جدوں میدان جنگ وچ جاواں میرے کن نک کٹے جان تاکہ جدوں تیرے دربار تے پیش ہوواں اللہ میں اپنے کن تے نک ہاتھ تے رکھ کے آواں اے اللہ وے اللہ تیرے دین واسطے میں اپنے کن بھی کٹوا دیتے نے اپنا نک بھی کٹوا دیتا ہے اپنا گلا بھی کٹوا دیتا ہے اور دس مینوں کاموں کی والیا کہ شہید تے ماتم کرے گا اے شہید نے امیر معاویہ وفات پا گیا کو رضی اللہ تعالی پروگرام دے مطابق یزید تخت تے بہ گیا مدینے چ اطلاع آئیاں مدینے دا گورنر ولید ہے انہوں آڈر آیا ہے کہ یزید دی بیعت لئی جائے بیعت لوگاں کو لے رہا ہے حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ جڑا نا آکھے امیاں بڑا گستاخ دے میرے پیارے حسین رضی اللہ تعالی عنہ نبی دا نواسا جگر گوشہ رسول تے نور نظر بطول اور نبی دے باغ دا پھل گلستان رسالت دا پھل تے بغیچہ علی دی مسکران دی کلی دل بندے مصطفیٰ تے نور نظر علی المرتضی راکبے دوش رسول ہے راکبے دوش رسول ہے اور نور نظر فاطمہ بطول ہے انہوں اطلاع ملتی ہے ولید آندہ بیعت کرو فرماندے میں ولید یزید تے میں مطمئن نہیں مینوں سوچن دا موقع دے مینوں مول دے کچھ دن گزرے انہاں کیا جی بیعت کرو پچھوں آرڈر بڑا سخت آ گیا ہے انہاں ویکھیا کہ میاں گزارا چھٹکارا نہیں رات موقع پا کے تے تو پروگرام بناندے نے مدینے چوں نکلن دا اللہ اللہ میں اے تے سیرت دیاں کتاباں وچ پڑھیا ترن لگے نے بیویاں نال نے بہن زینب نال بچے نال نے ساتھی نال نے گھر والے نال نے انہاں نوں نال لا کے تر پیندے نے تے ایک بچی جڑی ہے شغرا بیمار ہے اونوں مدینے وچ کیڑا کر رہا ہے بچی شغرا بیمار ہے یہ ٹیب کل اتار دیو بچی شغرا بیمار ہے فرماندے نے اے میری پیاری بیٹی ہے تو مدینے چ رہو کچھ دن گزرن گے تے میں علی اکبر نو بھیجاں گا تینوں آ کے لے جائے گا مکے چلے جاندے نے مکے جدوں پہنچ جاندے نے اٹھے جا کے تے میاں قیام فرماندے نے ادھروں کوفے والیاں نو خبراں پہنچدیاں نے کہ جناب حسین بن علی رضی اللہ تعالی عنہ مدینہ چھڈ کے مکے آ گئے نے انہوں نے خط لکھنے شروع کر دیتے کہ جناب اسی تواڈے بڑے عقیدت مند ہاں بڑے ارادت مند ہاں اسی تواڈے بڑے فریفتہ تے شیفتہ ہاں جناب تسی اے چھڈ کے مکہ تے ساڈے کول آ جاؤ امیاں خط آئے 100 آیا 150 آیا پھر 200 آیا پھر 300 آیا 400 آیا 1000 آیا میں ایک روایت وچ پڑھیا کہ 12,000 خط آیا حضرت حسین رضی اللہ تعالی خط آ رہے ہیں مضمون ہے اسی تواڈے باپ دے بھی بڑے عقیدت مند ساں تے جناب تواڈے بھی عقیدت مند ہاں ساڈے کول آ جاؤ تبلیغ کریا جے اسلام پھیلایا جے اسی تواڈے تے بیعت کرنوں تیار ہاں اسی یزید تے مطمئن نہیں اے خط آئے حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ نے انہاں خطاں دے پیش نظر حالات دا جائزہ لین واسطے اے انتخاب فرمایا کہ پہلے میں حالات دا جائزہ لینے واسطے اپنے چاچے دے پتر برا مسلم بن عقیل نو اتھے بھیجنا جا کے حالات دا جائزہ لے کے تے مینوں دسے گا حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ اے جانتے نے تے جان لگیاں دو اپنے
بیٹے عبداللہ تے ابراہیم نو نال لیندے نے۔ اے منزل دا منزل سفر طے کردے کردے کوفے دی سرزمین تے قدم رکھدے نے۔ اگے لوکاں نو پتہ لگا کہ مسلم بن عقیل آ رہے نے، حضرت حسین دے بھائی چاچا زاد آ رہے نے۔ او باہر نکلے، بڑا استقبال ہویا، خوش آمدید لوکاں گیا، اہلاً و سہلاً آکھیا۔ حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ اوتھے جا کے ابن اوسجا دے گھر ٹھہر جاندے نے، لوکاں نوں اطلاع ملدی ہے، لوگ پروانہ وار آ جاندے نے، بیعت کردے نے۔ حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ تے بیعت کرن والے جڑے نے، پہلے دن انہاں دی تعداد کوئی 4000 ہے، بڑھدیاں بڑھدیاں اگلے دن حتیٰ کہ 40,000 افراد نے بیعت کر دیتی۔ 40,000 نے جدو بیعت کی تھی تے حضرت مسلم نے ایک قاصد نو خط دے کے مکے بھیجیا کہ میرے بھائی حسین پیارے جلدی تسی کوفے آ جاؤ، حالات بڑے سازگار نے، لوگ تے تڑپ رہے نے، تہاڈی انتظار وچ اکھاں فرشے راہ بنا دتیاں نے، جلدی آ جاؤ نا۔ ایک قاصد ادھر تر پیندا تے ادھروں کسے مخبری یزید نو کر دتی ہے، یزید نو اطلاع کیتیاں نے کہ جناب آ دیکھو نا اتنے ایک بندہ آیا تہاڈے خلاف بیعت لے رہا ہے، اتنے تے بڑا شور ہے، دنیا دے پیچھے لگ گئی ہے۔ انہیں اتھوں دے گورنر بشیر بن نعمان بن بشیر نو خط لکھیا کہ فوراً میرے سامنے انہوں پیش کیتا جائے۔ جدوں خط ملتا ہے انہیں آ کے مسلم بن عقیل نو بلا کے تے آکھیا جناب اے مینو یزید والوں خط آ گیا ہے، اس واسطے تسی او دے دربار وچ چلو۔ انہیں آکھیا میں تے نہیں جانا، میں یزید دے کول نہیں جانا۔ تے انہیں آکھیا پھر چلو تہاڈی مرضی ہے۔ لوکاں جا کے دسیا ہے یزید جی او بڑا نرم گورنر ہے، او تے او دی فیور کردا ہے، کوئی سختی نہیں کردا، کوئی ایکشن نہیں لیندا۔ چنانچہ انہاں نوں برطرف کر کے تے عبید اللہ بن زیاد نو گورنر کوفے دا مقرر کر دتا گیا۔ اے ابن زیاد جدوں آیا انہیں آندیاں ساری بندے بھیجے کہ مسلم دا پتہ کرو کتھے جناب مسلم عروہ ہانی بن عروہ دے گھر وچ نے، عروہ بن ہانی نو بلایا گیا ہے، انہاں نو پوچھیا گیا ہے۔ ابن زیاد نے آکھیا آ مسلم کتھے وے؟ انہاں لا علمی دا اظہار کیتا، نہیں دستے کتھے وے، نہیں تے اپنی جان دا میاں تو سودا کر لے۔ انہاں کہا جان تے جا سکتی ہے لیکن میں حسین تے ویر مسلم نو اپنے ہتھی تیرے سپرد نہیں کر سکتا۔ اور جناب انہوں حکم کیتا گیا حضرت عروہ بن ہانی نو کہ اینو جلاد کوڑے مارن، 1000 کوڑے دا آرڈر کر دیتا گیا۔ 500 کوڑا وجہ تے حضرت عروہ شہید ہو گئے۔ اے پہلا شہید کوفے دا شہید ہو گئے۔ انہیں اپنے صفائی بھیجے، ابن زیاد نے کہ گرفتار کر کے مسلم نو میرے کول لے آؤ۔ حضرت مسلم نو گرفتار کر کے پیش کیتا گیا۔ ابن زیاد کہندا ہے یا تے بیعت کر لے یا تے پھر قتل ہونے واسطے تیار ہو جا۔ فرماندے نے بیعت تے نہیں ہو سکتی لیکن گلا کٹ دے تے کٹ جائے، اور سر نہیں چک سکتا، سر نہیں چک سکتا۔ ہری ہے شاخ تمنا، ہری ہے شاخ تمنا، ابھی جلی تو نہیں، جگر کی آگ تبھی ہے مگر بجھی تو نہیں۔ ہائے ہائے جگر کی آگ تبھی ہے مگر بجھی تو نہیں، جفا کی تیر سے گردن وفاشاروں کی کٹی ہے، سرے میدان مگر چکی تو نہیں۔ جناب انکار کر دیتا، حضرت مسلم نو ہی شہید کر دیتا۔ آخو انا للہ، اچھی پڑھ لو اچھی، انا للہ و انا الیہ راجعون۔ حضرت مسلم دے 2 بچے، کوئی صحابہ کی ہے، کوئی رمک باقی ہے۔ تے عمر بن سعد رو بلا کے آندے نے، اے عمر بن سعد تو میرا رشتہ دار ہے تے میریاں وصیتاں 1-2 سن لے۔
جدوں میں شہید ہو جاواں تے میرے دو بچے نے انہاں نوں مکے پہنچا دے تے جدوں شہید ہو جاواں میرے کپڑے لا کے مینوں ننگیاں نہ کریا جے تے تیسری وصیت ہے میرے ویر حسین نو خبراں پہنچا دیو کہ مدے تینوں مکے تینوں کوفے آن دی کوئی ضرورت نہیں، حالات خراب ہو گئے نے، مسلم دا ساتھ لوگ چھڈ گئے نے، 40,000 بیعت کرنے والے اور جدوں ابن زیاد دیاں دھمکیاں سنیاں تے حضرت مسلم نے انہاں نوں بلایا تے 40,000 تو 4,000 رہ گئے، اگلے دن بلایا تے 500 رہ گئے، اگلے دن بلایا تے 30 رہ گئے۔ اور میں سیرت کی کتاب سے پڑھیا ہے جنہ چٹھیاں لے لے کے بلایا حضرت مسلم جماعت شادی کران لگے نے تے قریب بندے پیچھے کھلوتے نے، جدوں سلام پھیرتے نے تے پیچھے کوئی شیعہ بھی نظر نہیں آندا۔ اچھی بولو، کوئی شیعہ بھی نظر۔ اوئے 12,000 خط لکھن والے شیعہ، 40,000 بیعت کرنے والے شیعہ، جدوں ابن زیاد دیاں دھمکیاں ویکھیاں تے میرے مسلم دے پیچھے نماز چھڈ کے نٹھ گئے۔ میرے حسین نو بلایا، آپ سدن والے سو، جنہیں میرے یوسف دے پڑھا، آپ لے جان والے سن، آپ کھوچ سٹن والے سن، آپ ویر پان والے سن۔ تسا بھی میرے حسین نو خط لے لے کے بلایا، پھر تسا نے اوتھے بیعتاں بھی کیتیاں اور جناب مسلم بن عقیل دے عقیدت کا اظہار کیتا، ابن زیاد دیاں دھمکیاں ویکھ کے پھر تسی نماز پڑھنا نہیں چھڈ۔ رون والے جھوٹے نے بولو، رون والے گج کے بولو، رون والے، آپ ہی بلان والے، آپ ہی قتل کرنے والے، آپ ہی پٹن والے۔ میرے نبی دا چاچا حمزہ شہید ہویا، آخر رضی اللہ تعالی سید الشہداء دا لقب آندا ہے۔ 70 میدان احد وچ لاشاں پیاں نے، اور میں پوچھنا رب دا واسطہ دے کے میرے مصطفیٰ نے انہاں شہیداں تے ماتم کیتا؟ سارے نہیں بول دے اور ڈردے ہو، ڈردے بولو، نبی نے ماتم کیتا، نبی نے انہاں دا تعزیہ کڈیا، چاچے حمزہ دا علم کڈیا، ادا تابوت کڈیا، بولو تے صحیح کڈیا۔ یزدانی دا اعلان ہے، رب عزت جلال دی قسم اٹھا کے کہنا، اگر مصطفیٰ کو جلوس کرنا، ماتمی تعزیہ کرنا، دول کٹنا، ثابت کرتے ہیں اگلے سال 10 محرم نو یزدانی تو ایک گھوڑا کرنا، میں 50 گھوڑے لے کے آواں، ثابت کر کے وکھا۔ کوئی ماں دا لال کروا سکتا، کر کے دکھا سکتا؟ آویکھ لا ذرا، 2 بچے رہ جاندے نے میرے مسلم دے، قاضی شرح دے گھر پہنچ جاندے نے، وصیت کر گئے نے میرے پتراں نوں مدینے، 2 بچے رہ جاندے نے میرے مسلم دے، قاضی شرح دے گھر پہنچ جاندے نے، وصیت کر گئے نے میرے پتراں نوں مدینے مکے پہنچا دیا جے۔ قاضی شرح نوں بھی دھمکی ملی، مسلم دے بچے سامنے والے آ، جے اپنی جان دی لوڑی تے مسلم دے بچے ساڈے حوالے کر دے۔ قاضی شرح رات نو موقع پا کے نکیا نکیا یتیم مسلم دے بچیاں نو انگلیاں نال لا کے تے جا کے آندا میں تانوں ایک قافلے نال لاواں، او قافلہ جیڑا مکے مدینے جان والا ہے، قافلہ جاندیاں نکل گیا تے قاضی اپنی جان تو ڈردا ہویا بچیاں نو ایک ریل تے ٹیلے تے رات 1-2 بجے بٹھا ہوندا، آپ آ جاندا، بچے ٹرتے ٹرتے کسے کند نہ لگ کے بہ جاندے نے۔ ابن زیاد دے سپاہی گلیاں چ پیرا دیندے دیندے انہاں بچیاں نو ٹکر پیندے نے، او بچیو تسی کتھوں، او بچیو تسی کون ہو؟ تے بچے رو کے آندے نے، او پوچھن والیا
سانو کی پوچھنے اسی کون جے ساڈا کو ہوئے تے اسی ادھی رات نو انہاں تتیاں ریتاں تے نہ بیٹھے ہوئیے. اور جنہ کے ماپے ہوندے نے وہ پتے کرتے ہیں بچہ تو آ جاتا ہے مسیح کے سپیکر تے اعلان ہوندا ہے بچہ لاپتا ہو جاتا ماپیاں نو نیند نہیں پہنچ پیندی اور پوچھن والے ساڈا کو ہوندا تے اسی راتاں نو گلیاں چ پھردے. دسیا سی مسلم دے بیٹے ہاں کیویں آئے ہو پیو ساڈا تے شہید ہو گیا ہے تے تسی کی آندے ہو آندے اسی مسلم دے بچے اسی مسلم دے بچے ہاں لا وارث سانو کوئی نہیں مگے پہچان والا اسی مسلم دے بچے ہاں لا وارث سانو کوئی نہیں مگے پہچان والا کول ابا بھی نہیں کول امی بھی نہیں ویرن کو موٹیاں تے چاہن والا. یہ گرفتار کرتا بچیاں نو پیش کرتا ہی بڑے زیاد کے سامنے امیاں انہاں بچیاں نو بھی شہید کر دیتا جانا ہے. یہ 3 ذوالحجہ نو شہادت ہوندی حضرت مسلم دی. ادھروں جناب حضرت حسین رضی اللہ تعالی عنہ تر پیندے نے خط پڑھ کے حضرت مسلم دا خط پہنچ جاندا ہے. 3 ذوالحجہ نو تر پیندے نے حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ نو پتہ لگا انہاں روکیا عبداللہ بن عمر نے روکیا عبداللہ بن زبیر نے روکیا رضی اللہ عنہم اجمعین. انہاں کہا حسین اٹھے جان دا کوئی تک نہیں. تر پیندے نے اے خط آئے نے مسلم نے حالات کا جائزہ لیا ہے فرمان لگے جانا ہی تے آپ جا اوے حسین میرے آپ تیجیا جے جانا ہی تے کلا جا نال بچیاں نو نہ لے کے جا مستورات نو نہ لے کے نہ جا. پتہ لگا کہ حضرت حسین دا جنگ دا کوئی ارادہ نہیں. بولو جنگ دا کوئی اچھی بولو جنگ دا کوئی جنگ دا ارادہ ہوندا تے بیبییاں نال نہ جاندیاں. او 6 مہینے دا علی اصغر نہ جاندا میاں بچے نہ جاندے بچیاں نہ جاندے سکینہ نہ جاندی. میں صدقے جاواں قربان جاواں کوئی نیت ہے کوئی پروگرام ہے کوئی مقصد ہے کوئی ارادہ ہے کہ میں جاواں گا تے جڑیاں خرابیاں پیدا ہو چکی نے انہاں دور کراں گا اللہ دی توحید دا نغمہ لاپاں گا پیغمبر دی سنت دا پھیرا لہراواں گا. امیاں تر پیندے نے روکن والے روکدے رہندے نے 82 آدمی تر کنے جنہ چو میرے نبی دی بیٹی سکینہ بھی ہے ہائے نبی دی نواسی ان سکینہ بھی ہے. میرے وقت تک حسین دی بیٹی سکینہ بھی ہے شبرا پیچھے رہ گئی ہے اور حضرت زینب دی نبی دی نواسی ہے شہربانو حسین دی بیوی بھی ہے فاطمہ حضرت حسین دی بیٹی بھی ہے قاسم بن حسن بھی ہے زینب دے بیٹے آن تے محمد بھی نے 82 آدمی 70-80 سال دے بھی نے 18 سال دے جوانی نے 6 مہینے دے بچے بھی نے تر پیندے نے چلدیا ایک مقامی صفات ہے 80-82 افراد پہنچتے ہیں اس ایک شاعر جڑا فرض تک ملتا ہے وہ کو حالات کا جائزہ لیندے نے وہ فرض تک آندا ہے. اے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جی گل سچے ہے کہ کوفے نہ جایا جے انہاں دے دل تے تواڈے نال نے تلواراں یزید دے نال نے لیکن گھبراندے نہیں فرماندے نے عزم کر لیا نو توڑنا نہیں. اگا جاندے نے ایک اور مقام ہوندا صفا اوتھے جاندے نے اوتھے جا کے تے میاں ٹھہردے نے تے اگوں ایک قاصد کوفے تو مل پیندا ہے اودے کولوں حالات دا جائزہ لیندے نے. اوتھے جا کے تے پتہ لگدا ہے کہ تواڈے ویر مسلم دے نکیر نو شہید کر دتا گیا. آکھو انا للہ و انا الیہ راجعون. کسی نے آخیا جی واپس ہو جانا چاہیے حضرت مسلم دے نکیر دے پرہان دے میں ویرا حسین ویران نال وفاداریاں ہوندیاں نے تو بے وفائی نہیں کرنی. اساں ہن
پیچھا نہیں جانا، اگے ہی جانا ہے۔ حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ نے خیال آیا کہ میں جا کے اتنے خط بکھاواں گا، ہو سکتا ہے حالات سازگار ہو جان۔ اگے جاندے نے تے ہور بن یزید 1000 بندے دا لشکر لے کے لگا ہوندا، اور دی ملاقات ہو جاندی ہے۔ کیویں آیا؟ مینوں ابن زیاد نے بھیجیا کہ حسین نو کہو یا تے یزید کو پہنچ کے تے میاں دا یا اگر واپس چلا جائے، فرماندے نے واپس بھی نہیں جانا تے بیعت بھی۔ دن گزرتے گئے، رات گزرتی گئی، اگاں چلتا جا رہا ہے، قافلہ چلتا جا رہا ہے، گفتگو ہوندی جا رہی ہے کہ اے جڑا ہور بن یزید اینو پیچھوں خط آ جاندا ابن زیاد دا کہ ہن حسین جے تیرے قابو چ آ گیا، پیچھا بھی نہ جائے، نٹھے بھی نہ، بچے بھی نہ، تے کسے ملک دی سرحد ٹپ کے دوڑے بھی نہ، تے کسے قلعے چ بند بھی نہ ہوئے، اینو کسے کھلی جگہ تسی اتار کے تے دا محاصرہ کر لو۔ حضرت حسین بن علی رضی اللہ تعالی اپنے ساتھیاں دے نال نے چلدے چلدے 2 محرم آ جاندا ہے تے میدان کربلا چ پہنچ جاندے نے۔ کربلا کھلا میدان ہے، پوچھیا کیڑا میدان ہے، دسیا اے میدان کربلا ہے۔ فرماندے نے اے کرب تے بلا 2 لفظ نے، ایک کرب تے دوجا، ایک کرب تے دوجا، کرب و بلا دا میدان ہے۔ کربا ہی کربا، مصیبتاں مصیبتاں، کرب دا مانا دکھ دکھ ہے، بلا دا مانا بلاواں تے مصیبتاں میں۔ اس میدان دا نا ہی میدان کرب و بلا ہے۔ آواز آندی ہے حسین اج جڑے میدان چ پہنچ گئے، ہن تو حسین کربلا والا ہی قیامت تک کہلوائے گا۔ کدی مدینے دا حسین کہلواندا سے، کدی مکے دا کہلواندا سے، ہن قیامت تک کربلا والا کہلوائے گا۔ خیمے لگا دیتے، مستورات بچے بٹھا دیتے، ادھروں اطلاع ہوتی ہے عمر بن سعد 4000 لے کے ساتھی تے اتنے پہنچ جانا ہے۔ یہ سپاہ سالار ہے، اینو پچھوں آ ڈرے کہ جا کے انہوں نے گھیرا کت لو کتے جان نہ پان۔ جناب حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ تے نال گفتگو ہوندی ہے، آمنا سامنا ہوندا ہے تے میرے حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اوے عمر تو تے میرا رشتہ دار ہے، گل سن لے جی حالات ایسے ہی نے، سازگار نہیں تے پھر 3 گلاں نے، یا تے مینوں مدینے مکے واپس جان دے، یا کسے اسلامی ملک دی سرحد تے جان دے، تے یا مینوں یزید نال کوئی مسئلہ طے کر لین دے۔ پچھوں جناب اے سمر پہنچ جاندا ہے ابن زیاد دا آرڈر لے کے کہ نہ تسی مدینے جا سکتے ہو، نہ مکے جا سکتے ہو، تے نہ کسے اور ملک دی سرحد تے جا سکتے ہو۔ ہن تے سانو آرڈر اے کہ اتھوں بچ کے جا سکتے، یا بیعت کر لو تے یا اپنے آپ نو تسی قتل واسطے تیار کر لو۔ میرے حسین فرماندے نے رضی اللہ تعالی بیعت نہیں کرنی، سر جاندہ جائے بچے جاندے نے جان، ساتھی جاندے نے تے جان، لیکن اسا جبر تے ظلم دے سامنے سر چکانا۔ دیکھ لے پیغام کی ہے، دیکھ لے میرے حسین دا نام یاد رکھنے والے، میرے حسین دا پیغام بنا دیتا ہی، اور نہ تے پیغام دیتا ہے اور کسے جابر تے ظالم دے سامنے چکنا، اچھی بولو چکنا، تیرا کو چکنا نہیں، چکنا سر جا سکتا ہے لیکن سرنگو نہیں ہو سکتا۔ میں صدقے جاواں قربان جاواں، ساریا تمکیاں موجود نے لیکن نواسہ رسول دے دل تے کوئی بوجھ تے اثر نہیں۔ اگلا دن آندا ہے، آمنا سامنا ہو جاندہ ہے، لشکر عمر بن سعد لے کے سپاہ سالار آ جاندہ ہے، پیاسا لگدیاں نے پانی مک جاندہ ہے، اور یہاں حضرت عباس المدار نو پانی فرات تو لین واسطے بھیجا جاندہ ہے۔ اوتھے ابن زیاد دیاں فوجاں دے پیرے لگ جاندے نے، 500 بندہ پیرے دار ہو جاندہ ہے، پانی نہیں بند کیتا جائے۔ تاریخ والیاں لکھیا پانی بند، میں تیری تاریخ دے پیش نظر ایک تبری نے لکھیا پانی بند 3 دن کر دیتا گیا، اور میں آنا جدا 3 دن پانی بند رہا ہے اے بھی مظلوم ہے، اچھی بولو اے بھی
تے جدا 40 دن مدینے چ پانی بند رہا ہے وہ نہ وڈا مظلوم کوئی نہیں. ٹی وی کھلا جنہوں واسطے 3 دن پانی بند رہا، ریڈیو کھلا انہوں واسطے اخبار کھلیاں نے، اور جدا 40 دن پانی بند رہا اس مظلوم کی مظلومیت کا کوئی پتہ لینے والا ہی نہیں. میرے برادر شہید کر دیتے گئے ہیں. آپ پہلو سجیبا پھر خبیبا، پھر انہیں مشکل کا اپنے دندا چ پکڑ لیا. حضرت تیر مار مار کے حضرت عباس حضرت حسین دے پائی نے علی مرتضیٰ دے بیٹے نے شہید کر دیتے جاندے نے. تے میرے حسین اٹھتے ہیں اپنے ویر دے لاشے نو چک کے لے آتے ہیں خیمیاں دے کول. اگلا دن ہوندا ہے پھر 2 جابری پڑا نکلتے ہیں، پھر غفاری برادران نکلتے ہیں، پھر ایک اعلان ہوندا ہے میں سد کے جاواں میرا قاسم نکلتا حضرت حسن کا بیٹا کی نا ہے 18 سال کی عمر ہے 19 سال کی عمر ہے تے قاسم نوجوان بھی نکلتا ہے. ایک گل سننے والی جھوٹے دا حافظہ نہیں ہوندا، اچھی بولو جھوٹے دا حافظہ نہیں. اتنے کے اندر پانی بند ہو گیا، قطرہ نہیں لگتا، ہوٹ سکے نے تے نال کی آندا حضرت قاسم کی شادی میدان نے. اہل حدیث ہو تانوں اہل حدیث ہونا مبارک آمین کہہ دیو. اللہ تو سچا، تیرا قرآن سچا، تیرا مصطفیٰ سچا. کیا بات ہے رب کی قسم ہے، یزدانی جو 15 سال تو کہہ رہے ہیں کہ محرم کے مہینے سے شادی کرنا کوئی منع نہیں. اور میں کہا اللہ تو سچا ہے کہ میرا مسلک سچا ہے، اور فضل و شہادت بہلا دو. اور مولوی گلفام نے کیا کہ کربلا کے میدان سے سکینہ دے نال حضرت قاسم کی شادی ہوئی ہے. پتہ لگا محرم سے شادی نہ کرنا کوئی مسئلہ نہیں. کرو گے کہ نہیں؟ سارے بولو گو تو کرو گے کہ نہیں؟ اور اچھی بولو کرو گے کہ نہیں؟ شیعہ دیا کتاباں کھول کے دیکھ لے حضرت قاسم کی شادی اللہ جلال کی قسم میدان کربلا دے وچ حضرت سکینہ نہ ہوئی. شیعہ ذاکر آندا میتی کولی میتی آنکھو گپ آنکھو چوٹ آنکھو لعنت اللہ ہے اٹھی آنکھو لعنت اللہ ہے. اور پانی پین نو لبدا نہیں تے میٹیاں چ پانی نو لبدا. بولو بولو تے صحیح. نالے جیتے پڑھا شہید ہو جن میٹیاں سوچدیاں نے، ساتھی شہید ہو جن میٹیاں سوچدیاں نے. سب جھوٹ ہے اور تو بھی کٹ نہیں کیتی تے پریلویا تو بھی کٹ نہیں کیتی. ہماری رات کا ٹائم ہے، رات کا وقت ہے، بی بی ایک پردہ دار کل کٹیا میدان کربلا جھاڑو پہ مارتی ہے، بوکر پہ مارتی ہے. بی بی کون ہے؟ میں فاطمہ والی بی بی حسین دی ماں. کدے واسطے جھاڑو پہ مارنی ہے؟ میرے حسین نہیں تھے شہید ہونے. آخو لعنت. پھر آخو اور دسو مائی فاطمہ بیٹیاں نو شہید کروان واسطے جھاڑو مار سکتی ہے؟ جی آدھی تے بیٹیاں نو بچا نہ آدھی قربان کروان نہ آدھی. سب جھوٹ افسانہ نگاری ہے. سچا مسئلہ کے کائنات میں اہل حدیث کا سچا ہے. میرے برادر وہ کے بعد حضرت قاسم آئے، نوجوان لڑتے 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 یہ بھی شہید ہو جاندے نے. وہ کے بعد حضرت علی اکبر نکلتے ہیں، یہ بھی نوجوان 18 سال کا اپنی ماں نو ملتا ہے، اپنی پوتی زینب نو ملتا ہے، اپنی بہن سکینہ نو ملتا ہے، اپنے ابا جان دے گلے لگ جاتا ہے. یہ بھی جا کے تے شہید ہوندا ہے. کوئی صحابہ کی ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ نو پتہ لگتا ہے کہ میرے حسین نو علی اکبر بیٹا آندا ہے ابا جان موت دا وقت آ گیا ہے تے ہاں میرا سلام گھر چ میری ماں تے پوتی بہناں نو ہی پہنچا دینا تے مدینے والی سورا نو بھی پہنچا دے. وعدہ کر کے آئے سا کہ آ کے لے جاواں گے
ادھر بی سغرا مدینے چ نکل کے رائیاں کو پوچھتی ہے اور آئیو کو کوفے چ آیا تے میرے ویر دا پتہ دسے، میرے باپ دا پتہ دسے، میری پھوپھیاں دا پتہ دسے، میری بہناں دا پتہ دسے۔ اللہ لائی شہید 6 مہینے دا علی اصغر آیا، حلق وچ تیر لگ جائے تے بھی شہید۔ اب انا للہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ 6 مہینے دا علی اصغر شہید ہو گیا تے میرے حسین کو ساریاں دیاں لاشاں دفن نہیں ہوندیاں۔ امیاں اے نکا جا بچہ 6 مہینے دا، آپ میرا حسین قبر پہ کھوتا گود وچ علی اصغر نو پایا تے وچ لٹا کے تے اتنے مٹی پا دیندا تے میرے حسین کہندے نے قبر نکلی گئی کڈ حسین، اصغر نو آپ دفنا دتا، لے او مالکا کچھ رکھیا نہیں، پلا 4 حسین دکھا دتا۔ باغینا نہیں، اچھی بولو وین، سینہ کو دی جوان پتر دی لاش سامنے میں، 6 مہینے کی بیٹے دی لاش سامنے پئی ہے، اور پراواں دیاں لاشاں سامنے پئیاں نے، بھتیجیاں دیاں لاشاں سامنے پئیاں نے۔ اللہ ذل جلال دی قسم میرے حسین نے ماتم نہیں کیتا، اچھی بولو ماتم۔ جو جوان بیٹے کی میت پر نہ رویا کو حسین، جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، اور جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین، جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین۔ تو 14 صدیاں لنگ گئیاں میں اجے تک ماتم نہیں چھڈدا، اجے تک پٹنا نہیں چھڈدا، اور ماں نو پٹ لے، بیٹی نو پٹ لے، بہن نو پٹ لے، رشتہ دار نو پٹ لے، اینو کیا کہ تو کربلا دے شہیداں نو پٹ لے، اور تیرا امام غار وچ، تیرا قرآن غار وچ، تیرا اسلام غار وچ تے تیرا جلوس بازار وچ، جیڑی گاج تیرا قرآن وڑیا امام وڑیا اتنے اپنا جلوس لے جا، اتنے اپنے گھوڑے لے جا، تاکہ اتنے پٹنا کٹنا۔ اور میں دوسری گل کہنا، حکومت نو چاہیے کہ لائسنس ایشو کرتی ہے کہ عقل نہیں کرے۔ پہلی گل تو یہ کہ لائسنس عبادت کا ہوندا ہی نہیں، اور سارے نہیں بولے لائسنس کدی عبادت دا ہوندا ہی، لائسنس نیکی دا ہوندا ہی نہیں، حلال چیز دا ہوندا ہی۔ ساڈے ملک لائسنس ملتے ہیں، شراب دا لائسنس، ریس دا لائسنس ملتا ہے، امیاں افیون ویچن دا لائسنس تے گھوڑے کڈن دا لائسنس۔ پتہ لگا جے عبادت ہوئے تے لائسنس دی لوڑ، اور گج کے بولو لائسنس دی لوڑ۔ اور اس واسطے میں یہ سامنے آنا، تیرے گھوڑے دے لائسنس نے، شراب دے لائسنس نے، جولے دے لائسنس نے، افیون دے لائسنس نے، بھنگ دے لائسنس نے، چکلے بہن دے لائسنس نے، گھوڑے دا لائسنس دیاں کڑیاں ادھر ملدیاں نے، عبادت نہیں۔ میں دس رہا ہوں سارے شہید ہوں جاندے نے، میرے حسین دی واری آئی رضی اللہ تعالی، آخری ویلے خیمے اچ جاندے نے، میاں بہن زینب نو ملدے نے، تے بہن زینب نو ملدے نے، بچی سکینہ دے سر تے پیار دیندے نے۔ آخری ویلے لاشے سامنے 70-71 پے ہوئے نے، تے میرے حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ خیمے چ جا کے تے بیبیاں نو ملدے نے، شہربانوں نو ملدے نے، تے شہربانو تر لگے آندی ہے، اے میرے سر تے اسائیاں، جے میرے کول کوئی غلطیاں ہو گئیاں نے تے مینوں معاف کر دیا۔ بہن زینب ویر دے گلے لگ جاندی ہے،
تے میرا حسین آخری ویلے وسیعتاں کردا میری ماں جمیے پہنے زینب جے تیرا ویر شہید ہو جائے تے لا ترغی علی اشارا ولا تناوی باللیل واللیل نما جمیے میری زینب جے میں شہادت دا پیالہ پی جاواں تے زینب میرے موت تے میری شہادت انج صبر کر کے وکھائی جویں میری تے تیری ماں فاطمہ نے آمنہ دے لال دی وفات تے صبر کر کے وکھایا سی اصول کافی کر لے چلاؤ العیون میرے کول پہن نو وسیعتاں کردے نے تے پہن نو وسیعتاں کی کردے نے سنن والیاں نے آندے نے اے خاہر باجان برابر علم و بردباری پیش کن و شیطان را پر خود تسلط مدے و بر قضائے حق تعالی صبر کن و بر قضائے حق تعالی صبر کن اے میری ماں جمیے زین ویر دی شہادت صبر کری تسی بھی بولو سکینہ دے سر تے پیار دیندے کرو نکل دے شہزادہ کرو نکل دے میرا امام کرو نکل دے مولا حسین کرو نکل دے تے میاں جاندے نے دشمن اگے بفرے شیراں نے لڑائی ہو رہی ہے زخم لگ دے نے تے زخم کھا کھا کے 10 لگے تے نہیں ڈگے 20 لگے تے نہیں ڈگے 30 لگے تے زخم میرا حسین نہیں ڈگدا میں کتاب چ پڑھیا 34 زخم تلواراں دے تے 32 زخم نیزیاں دے میرے حسین بھی شہید ہو جاندے نے تے بہن زینب نو پتہ لگدا ویر دے لاشے تے اوندی ہے ویکھیا سارا کرانا لٹیا گیا ادھر آن تے محمد پتراں دے لاشے نے ادھر بھتیجے قاسم علی اکبر تے علی اصغر دے لاشے نے ادھر ویراں عقیل دے بیٹیاں دیاں لاشاں نے ادھر عقیل دے پراواں دیاں لاشاں پیاں ہویاں نے سارا میدان لاشاں نہ گیا 72 لاشاں انہاں دیاں نے تے 88 لاشاں یزید دے لشکر دیاں نے بہن آئی چوری خالی ہو گئی پیار دین والا کوئی نہ رہا شالا ویر نہ بچڑ پیراں دے نہ نوانیاں پیراں جنہ پیراں دے ویر نہ ہون انہاں کی دنیا تے رہنا اللہ جنہ پیراں دے ویر نہیں نیک ویر عطا فرما اللہ جنہ دی اولاد نہیں نیک اولاد نصیب فرما 10 محرم دا دن چڑھیا ہے شام پہ گئی ہے میرا حسین نماز نیت لیندا ہے تے میاں ادھروں تلواراں دے وار ہا رہے نے تلواراں چلدیاں نے نماز دا ٹائم ہو جاندا ہے او کاموں کی والیو رب دا واسطہ دے کے گل سمجھانی چاہنا کہ کربلا دے میدان وچ میرے حسین نے نماز چھڈی او تیرے ملنگاں نے کدی چکھی دن ہویا مردن صاحب انہاں سارے لاشیاں دے سر کٹواندا ہے تے میرے حسین دا سر بھی کٹواندا ہے تے میاں ابن زیاد دے سامنے پیش کردا ہے اے جڑیاں بیبییاں 8 نفوس بچدے نے کردے انہاں نوں وی اٹھا تے چڑھاندا ہے ابن زیاد دے سامنے اے مشکات وچ لکھیا ہے ایک تھال وچ سر پایا ہے تے مشکات شریف وچ موجود ہے ابن زیاد دے سامنے حضرت حسین دا سر رکھ دیندا تے ابن زیاد حضرت حسین تے انہاں ہوٹھاں اُتے اپنی چھڑی ماردا چھڑی ماردا تے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کول نے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے او ابن زیاد انہاں ہوٹھاں تے سوٹیاں مارنا ہوٹھاں نوں آمنہ دا لال چومدا رہیا ہے آمنہ دا لال حسین دی زبان نو منہ چ پا کے چوسدا سی آمنہ دا لال
اپنے موڈیاں تے حسین تے حسن نو چک لیندا سی تے آمنہ دا لال انہاں چہریاں تے بوسے دیندا ہوندا سی انہاں بلا ہوتے نہ ہوٹھا تے سوٹیاں نہ مار جنہاں نو آمنہ دا لال چومدا رہیا شاہ چڑھ جاندا آندا تیری بھی خیر سلا نہیں لیکن نہیں جٹ میں نبی دا بڑا وڈیرا صحابی ہے شانہ والا صحابی ہے میاں ایتھے بھی کچھ دن رہے نے تے پھر نیزیاں تے سر ٹنگ دیتے گئے نے تے پھر 3 دن ایتھے ہی رہے نے پھر ابن زیاد نے حکم دیتا کہ انہاں نو مصر وچ پہنچایا جائے اوتھے سر پہنچائے گئے نے حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ تے ساتھیاں دے سر جدوں اوتھے پہنچدے نے یزید نو پتہ لگدا ساری کاروائی دسی جاندی ہے تے یزید کہندا شیعہ دیاں کتاباں وچ لکھیا ہے اوے ابن زیاد میں تے تینوں قتل کرن دا حکم نہیں سی دتا میں تے تینوں سر اتارن دا حکم نہیں سی دتا میں تے تینوں مارن دا حکم نہیں سی دتا میرے کو حسین آ جاندا تے اسی اپنے سمجھوتا کر لیندے عزت کیتی تکریم کیتی بٹھایا بیبیاں دا کھانے پانی دا انتظام کیتا میں دسنا یہ چاہنا کہ پھر 30 سوار دے کے انہاں مستورات نو مکے تے